السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو پاک پنجاب ٹی وی تے میں ہاں تہاڈا میزبان عبدل واحد۔ دوستو سب تو پہلے تسی اپنے چینل کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن کرو اوکے۔ دوستو تک ساری اگلی ویڈیو دا نوٹیفیکیشن تہاڈے تک پہنچے، تسی او ویڈیو ویکھو سب تو پہلے۔ دوستو اج اسی تہاڈے واسطے ماشاءاللہ پیور نلی دی مائی لے حاصل ہوئے ہاں، تو امید کراں گا تہانوں بڑی پسند آوے گی۔ ویکھو دوستو چنگی سونی مجھ ماشاءاللہ، کالیاں سیاہ اکھاں تے چوڑ کنڈے سنگھ۔ دوستو ماشاء اللہ لٹوا رنگ تھن تے موٹ مار تھن۔ دوستو بٹن والی ویکھو، دوستو بٹن والی چوٹی پیور نیلی دی، موٹ موٹ دا تھن تے ماشاء اللہ گڑھ گڑھ دا فاصلہ ویکھو دوستو، ماشاء اللہ تھبے دا وانا۔ لو جی باہر لیاؤ، ویکھو دوستو کالی سیاہ اکھاں، دوستو باقی میں گل کریں گے مالک نال، دودھ کنا ہے، سوا کنو ہے، آپ ساری گل مالک نال پوچھاں گے۔ دوستو آن دی کٹی راتی سوئی ہے، کٹا ہے نا، کٹا ہے دوستو نارو نال لمکی جاندا ہے، راتی سوئی ہے ابو جڑی پا جاندی پیچھے۔ چل اوتھے کال لگا او لے گی۔ دوستو ہن پوچھنے مالک نو باہر تک لوا دے، کھڑی کر دے کہ دودھ کنا کردی پی ہے۔ سامنے سٹ، سامنے اچھے اچھے اچھا پاس آ جائے۔ یہ سارے کیوں سو سوئی ہے؟ دوسرا سی راتی سوئی نا، راتی سی تے کنا بولا کڈیا ماشاءاللہ، انہیں بولا دو بالٹیاں کڈیا، دو بالٹیاں کڈیاں نے جی۔ ٹھیک ہے، وہ تھوڑے اندازہ نہ کتنا کرے گی صبح شام دو ٹائم تک کرے ماں چوائی کریے تا اپا چوائی کریے تے ماں تقریبا 18 کلو دے دو ٹائم دا دو پکا نہ کرے گی پکا۔ ٹھیک ہے ٹھیک ہے، دوسرا صبح سی ہے دوسرا سی ٹھیک ہے۔ ہن تے مرد دا کتنا کو پیار میں بتا رہا مول جی 4 لاکھ روپے 4 لاکھ روپے جی بڑا مول یا تو کہ مجھ بھی خاص جو دی نیلی دی خاص نہیں مجھ واقعی چنگی مجھ کوئی شک نہیں ہے مجھ دے ہر جگہ پوری ہاں جی صحیح ٹھیک ہو گیا تو واقعی نہ کرے گی نا اس تو ودے گی کٹے گی نہیں چھولٹی نہ مجھ دا گارنٹی نہ انشاءاللہ تے چار وچوں کی ریت کروں یا پینل کی دکھ رہی ہے کر دیں گے یہ پیار محبت ہی ہے جی چلو ٹھیک ہے سر ہاں جی لو دوستو 4 لاکھ روپیہ ہاں جی 4 لاکھ روپیہ پیو نے مول کیتا ہے جن دے وچوں اپاں پیار محبت کرا لیں گے دوستو اپنا نمبر لگیا ڈسکرپشن دے وچ تے کسے میں دوستو پسند آئی ہوئے خرید سکتا ہے دوستو ملیں گے اگلی ویڈیو تے خدا حافظ